صاف کرانگی میں بکریاں دا واڑا حلیمہ مینوں نال رکھ لے صاف کرانگی میں بکریاں دا واڑا حلیمہ مینوں نال رکھ لے تیریاں بکریاں نو اماں تیریاں بکریاں نو اماں تیریاں بکریاں نو پاواں گی میں چارا حلیمہ مینوں نال رکھ لے نال رکھ لے حلیمہ مینوں نال رکھ لے اماں حلیمہ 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 حلیمہ اماں حلیمہ اماں حلیمہ اماں حلیمہ جتھے جتھے چلے گی تو اوتھے اوتھے جاواں گی جتھے جتھے چلے گی تو اوتھے اوتھے جاواں گی نس کے بازاروں تیرا سودا بھی لے آواں گی نس کے بازاروں تیرا سودا بھی لے آواں گی تیرا کم کراں گی میں سارا حلیمہ مینوں نال رکھ لے تیرا کم کراں گی میں سارا حلیمہ مینوں نال رکھ لے نال رکھ لے حلیمہ مینوں نال رکھ لے پڑھیے اماں حلیمہ اماں حلیمہ حلیمہ اماں حلیمہ اماں حلیمہ اماں حلیمہ اماں حلیمہ اماں حلیمہ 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 صاف کرانگی میں بکریاں دا واڑا حلیمہ مینوں نال رکھ لے سب تو اعلیٰ مقام والا شان والا تیرا نبی ہے سب تو اعلیٰ مقام والا شان والا تیرا نبی ہے سب تو اعلیٰ مقام والا شان والا تیرا نبی ہے سب تو اعلیٰ مقام والا شان والا میرا نبی ہے شان والا میرا نبی ہے ساڈے ورگے نکمیاں نبھاؤن والا تیرا نبی ہے ساڈے ورگے نکمیاں نبھاؤن والا تیرا نبی ہے سب تو اعلیٰ مقام والا شان والا میرا نبی ہے نماز علی دی قضا جے ہووے خدا دی حکمت دے نال سونا خدا دی حکمت دے نال سونا نماز علی دی قضا جے ہووے خدا دی حکمت دے نال سونا جدوں مولا علی دی نماز قضا ہوئی تے پھر کی ہویا ڈوبے سورج نو پھر اثر تے لے آن والا تیرا نبی ہے ڈوبے سورج نو پھر اثر تے لے آن والا تیرا نبی ہے سب تو اعلیٰ مقام والا شان والا میرا نبی ہے دشمناں تے عطا کردا او ویریاں لئی دعا کردا او ویریاں لئی دعا کردا کڈا سونا اخلاق ہے میرے رسول مدنی آقا دا آکھو سبحان اللہ آپ دشمناں تے عطا کردے نے تے ویریاں لئی دعاواں کردے نے ایک مائی مکہ چھڈ چلی پوچھیا اماں کتنے چلے کیا مکہ چھڈ چلی اما ہویا کی کیا مکے چ جادوگر آیا نام اودا محمد ہے جڑا اونوں ویکھدا ہے او دا ہی ہو جاتا ہے میں اورے ڈر تو مکہ چھڈ چلی اما دی گٹری نو کسے نے نہیں چکیا اما دی گٹری نو جدو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے تے کی ہویا او گٹری مائی دی اپنے سر تے اٹھاؤن والا تیرا نبی ہے مائی دی اپنے سر تے اٹھاؤن والا میرا نبی ہے گٹری مائی دی اپنے سر تے اٹھاؤن والا میرا نبی ہے شیطان نو جنگ
تیر لگیا سی اکھ دا ڈیلا تلی تے رکھیا رضی اللہ تعالیٰ آپ نے جنگ تیر لگیا تیر لگا اکھ چ ڈیلا تلی رکھ کے سرکار دی بارگاہ چ حاضر ہوئے عقیدہ صحابہ دیکھو کہ شفا ملنی ہے تے ایسے درد ملنی ہے آکھو سبحان اللہ تے جدو سرکار دی بارگاہ چ ڈیلا تلی رکھ کے حاضر ہوئے تے کی ہویا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے کوئی دوائی نہیں لائی تھی نہ ہی کوئی پٹی کی تھی ہویا کی لعاب لا کے لعاب سمجھتے ہو نا لعاب لا کے او بگڑی اکھ نو بناون والا میرا نبی لعاب لا کے او بگڑی اکھ نو بناون والا میرا نبی لعاب لا کے او بگڑی اکھ نو بناون والا میرا نبی نبی نے برداشت کوئی نہیں کرنا کہ اپنی امت دا اگ چ سڑنا نور بھائی نے فرمائش کی ہے وہ ایس شیر سے فرمائش پوری کرا وہ فرمائش کی ہے نبی نے برداشت کوئی نہیں کرنا کی اپنی امت دا اگ چڑھنا اپنی امت دا تے جڑا جڑا امت ہی ہے باواز بلند آکھے گا کی وہ اپنی امت نو تپ دی اگ چوں بچاؤن والا میرا نبی اپنی امت نو تپ دی اگ چوں بچاؤن والا میرا نبی اے جڑا نعرہ ہے نا میرا نبی اے 12ویں والے دن آتے 12 دفعہ کہنا ہے میرا نبی کی کہنا ہے میرا نبی کی کہنا ہے میرا نبی وہ اپنی امت نو تپ دی اگ چوں بچاؤن والا میرا نبی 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 نبی میرا نبی میرا نبی میرا نبی شیرازی کردا رو رو عرضا جے کول سد لو نارین مرزا جے کول سد لو نارین مرزا اشفاق مشرائی صاحب آپ لکھتے ہیں شیرازی کردا رو رو عرضا سونے آقا جے کول سد لو نارین مرزا بھائی صاحب جے کول سد لو نہ رہن مرزا تے جن جن مدینے جانا ہے جن مدینے جانا ہے باوا دے بلند 12 دفعہ آکھے گا کی وہ اپنے منگتے نو اپنے در تے بلاؤن والا میرا نبی اپنے منگتے نو اپنے در تے بلاؤن والا میرا نبی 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 میرا نبی